السلام علیکم سجنو بیلیو، طلحہ ساجد ولاگر تہاڈی خدمت چ حاضر آں جی۔ اللہ پاک دے کرم و فضل نال اج دا ولاگ کردے شروع۔ ولاگ بہت اچھا بننے والا وا۔ چینل نوں سبسکرائب کر دیو، ویڈیو نوں شیئر کر دیو، لائک کر دیو۔ سجنو بیلیو، اج دے ولاگ چ آپاں اک میسج دین والے آں ڈاکٹر عرفان قیصر، جنہاں نے اک ویڈیو بنائی واٹر میلن تے، جیہنوں اردو چ تربوز کہندے آ، تے پنڈاں تھاواں دے لوک اسیں پنجابی زبان چ دوانا، متیرا کہنے آں۔ اوہناں نے کہیا جی دوانے نوں ٹیکے لائے جاندے آ تے ٹیکے لا کے پکایا جاندا وا۔ لو جی، ایتھے مربیاں دے مربے لوکاں نے بیجے آ، اسیں نہیں دیکھیا اج تک کسے نے ٹیکے لائے آ یا لاؤندے ویکھیا ہووے۔ تے سب افواہاں ہی آ۔ تے اتوں ویڈیو بنا دتی آ جی، میرے کر کے دوانے سستے ہو گئے۔ ڈاکٹر صاحب، سستے کراؤنے آ تے زمینداراں دیاں کھاداں سستیاں کراؤ، سپریاں سستیاں کراؤ، بیج سستے کراؤ، ڈیزل سستا کراؤ، ہور چیزاں سستیاں کراؤ۔ دوانا سستا کرا کے کرو گے، سیزن ختم ہو جائے گا، دوانا وی ختم ہو جائے گا۔ زمیندار دیاں چیزاں سستیاں کراؤ جیہڑیاں پورا سال چلنیاں اوہدے کول۔ تے اسیں وی اج دوانا لیاندا وا، اوتھے اوہ سامنے چارپائی تے رکھیا وا لیا کے۔ ٹھیک آ، اگے رستے چ لیا وا بھائی کول، تے ٹاکی لوائی آ، بہترین نکلیا وا۔ تے کھانے آں نالے، تے نالے تہانوں دکھاؤنے آں۔ ایویں گلاں ہی بنیاں وا۔ ایہہ غریب دا اک پھل سیگا، اوہ وی وہم چ پا تا۔ کدی سموسے تے ویڈیو بنائی جاندے آ کہ سموسا نہ کھاؤ، کدی سٹرابیری تے، کدی کس چیز تے بنائی جاندے آ۔ پتہ نہیں کی کردے پئے آ، عوام نوں وہم چ پا تا۔ یقینی گل آ، وہم چ پا تا وا۔ کچھ بندے تے ڈردے ہن کھان گے ہی نہیں نا، جیہڑے اگے کھاندے سیگے۔ کئی ساڈے گھر بچے نہیں کھاندے، کہندے جی ویڈیو بنائی سیگی، ایہناں ہیضہ ہو جاندا۔ لو، پہلے دور چ سارا کچھ کھاندے رہے، ہر چیز چلدی اے جی، بس ایویں گلاں بنا تیاں۔ تے سوشل میڈیا تے ہر بندہ وائرل ہون واسطے، کوئی کم کرن واسطے، کچھ وی کرن واسطے بس کہندے جی کچھ ایسا کر دئیے کہ ویڈیو وائرل ہو جاوے۔ ایویں غلط گائیڈ نہ کرو ڈاکٹر صاحب لوکاں نوں۔ تے چلدے آں جی اوتھے دوانا، بندے اودھر لگے آ کھیلاں پاؤن، تے آ لین فیر، تے فیر دوانا پاڑدے آں، کیونکہ پنجابی چ کہندے ہوندے آ، وڈھ لو، کٹ لو۔ آہ ویکھ لو جی، ٹھیک آ، بہترین۔ اگے چیک کیتا وا، لال نکلیا۔ ایہہ تہانوں دکھاؤنے آں اگے۔ منجے تے بیٹھدے آں تے اوہ وی آ لین باقی سارے، ٹھیک آ۔ تے فیر بیٹھ کے ایہنوں کٹدے آں تے کٹ کے کھانے آں، نالے تہانوں دکھاؤنے آں جی۔ کھان دا طریقہ ایداں کہ مربے دے وچ ہن ساڈے کول نہ کوئی داتی آ فی الحال، نہ کوئی چھری آ۔ تے فیر پاڑن دا طریقہ وا تے ایدھروں ہتھ مار اک۔ لو جی، دوانا ہو گیا سدھا تے ہن لگے آں کھان۔ حیدر، آ جا فیر، کیمرہ میرے ول کر۔ تے تسیں ڈاکٹر بندیاں دی گل کردے سی، ایدھر ساڈے جھوٹے نوں وی دوانا کھوا تا، ویکھ لو کھائی جاندا، موجاں کٹی جاندا۔ ہاں یاراں، آ جی، ایدھر ویکھ لو، اسیں کھادی جانے آں۔ ایویں ڈاکٹر صاحب نے رولا پایا وا کل دا جی، ٹیکے لا لا پکائی جاندے آ۔ تے ڈاکٹر صاحب نوں میسج آ، ڈاکٹر صاحب غلط گائیڈ نہ کرو، ویڈیو نوں زیادہ شیئر کرو تے دوانا رج کے کھاؤ تے فیر رولا وی پاؤ نال، لال اے تے مال اے۔ کہ نہیں وی؟ ایداں ہی آ نا، دب کے کھا، دب کے۔ ڈاکٹر صاحب ایویں پاڈیاں ماری جاندے لگدا۔ ٹھیک آ جی، اگلی ویڈیو چ ملدے آں۔ اللہ حافظ، اللہ تہاڈا حامی و ناصر ہووے جی۔